أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ یا اسرا اللہ یا اسرا کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی نبی رہنما نبی رہنما کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی اللہ یا اسرا عزتوں نو لب دی جنو رب چایا تاوی قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير عزتوں لب دی جنو رب چایا تاوی ماں زہرا دے کیا نے کہڑے جنو نبی خود کھڑاوے اوہ جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی ایسی باغیا ہے ماں حسین دی زبان نہیں ہے سبحان اللہ کہہ سکتے اچھی کو سبحان اللہ جنہوں نے حسین دی مانل پیارے اچھی کو سبحان اللہ جندہ بابا نبی اوہ جندہ شوہر علی ایسی باغیا ہے ماں حسین دی اللہ یا اسرا ماں زہرا دے رتبے کمال نے سونے رب دی عطا ہے ملے حسنین برگے جو لال نے سونے رب دی عطا ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم القدیر ماں زہرا دے رتبے کمال نے سونے رب دی عطا ہے ملے حسنین برگے جو لال نے سونے رب دی عطا ہے اوہ منگیا رب کوڑو ہمیشہ سونے علی تے منگیا رب کوڑو ہی ماں حسین دی
عقیدہ ہے بھی ساری کائنات فقیر ہے تے گلی اللہ اونچی کو سبحان اللہ. ایک دو فرمائشاں نے وہ شروع سے پوریاں کر دئیے. نبی پاک دے پاک صحابہ اللہ تینوں تیری رحمت دا واسطہ سانو سارے انو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نال سچی اور پکی محبت نصیب فرما. میرے ذمے آج دا موضوع بھی یہی لگایا گیا ہے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا ایمان. اللہ کو دعا ہے اللہ کریم انو قرآن و سنت دے مطابق بیان کرن دی پھر عمل کرن دی سانو توفیق عطا فرما. گیت میں صحابہ دے سناواں گیت میں صحابہ دی سناواں کیوں تینوں تکلیف ہوندی اے انہاں دا پیار میں بنڈاواں انہاں دا پیار میں بنڈاواں کیوں تینوں تکلیف ہوندی اے گیت میں صحابہ دی سناواں کیوں تینوں تکلیف ہوندی اے ہر دم سائیں دے گردا گرد ہر دم سائیں دے گردا گرد پاک نبی دے او شاگرد انہاں دا پیار میں بنڈاواں کیوں تینوں تکلیف ہوندی اے ہائے انہاں دا پیار میں بنڈاواں کیوں تینوں تکلیف ہوندی اے گیت میں صحابہ دے سناواں گیت میں صحابہ دے سناواں کیوں تینوں تکلیف ہوندی اے جو انگاریاں دے وچ جل گئے صحابہ جو انگاریاں دے وچ جل گئے پگھل گئی چربی تیل چ ڈھل گئے جو انگاریاں دے وچ ڈھل گئے جو انگاریاں دے وچ جل گئے پگھل گئی چربی تیل چ ڈھل گئے انہاں نو میں سینے نال لاواں کیوں تینوں تکلیف ہوندی اے گیت میں صحابہ دے سناواں کیوں تینوں تکلیف ہوندی اے روزے اندر سائیں سرور نال بنال ابو بکر عمر اللہ سانو نبی پاک دے روزے دا دیدار نصیب فرما. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سجے ابو بکر ہے تے نال ہی عمر ہے جی. یہ قدرت دا وار ہے قیامت تک نبی دے پاک صحابہ نو نبی تو جدا کوئی کر سکدے؟ کچھ بولو جنوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے کوئی جدا کر سکدے؟ روزے اندر سائیں سرور نال بنال ابو بکر عمر مومن دیاں ٹھرن نگاواں مومن دیاں ٹھرن نگاواں کیوں تینوں تکلیف ہوندی اے گیت میں صحابہ دے سناواں کیوں تینوں تکلیف ہوندی اے جیڑا حق نہیں مندا ہے تینوں جیڑا حق نہیں مندا ہے تینوں ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جیڑا حق نہیں مندا ہے درنو مومن ہو سکتا ہے؟ اوہ اچھی بولو جیڑا علی نو حق نہیں مندا مومن ہو سکتا ہے؟ جیڑا حق نہیں مندا ہے درنو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جیڑا راز عمر دا منکر ہے
مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا گیت میں صحابہ دے سناواں کیوں تینوں تکلیف ہوندی انہاں دا پیار میں بنڈاواں انہاں دا پیار میں بنڈاواں کیوں تینوں تکلیف ہوندی عظمت ماں دے حوالے نال چند اشار پھر اپنی گفتگو شروع کرنے ہاں آپ احباب نو زیادہ دیر امتحان اندر نہیں ڈالنا تسی تازہ جمعہ پڑھے ہے تے انشاءاللہ چند منٹاں دے اندر اپنی بات مکمل کران گے اللہ جنہ جواناں نے اج دا پروگرام رکھے ہے انہاں دی جوانی نو اپنے دین واسطے قبول فرما اللہ جڑے احباب تیری رضا واسطے تیرے گھر دے اندر تیرے گھر نو آباد کرن بیٹھے نے اللہ تینوں تیری رحمت دا واسطہ اللہ انہاں دے گھراں نو آباد فرما اللہ جنہ دے ماں باپ زندہ نے خدمت کر کے جنت لین دی توفیق عطا فرما جنہ دی امی ابو ٹر گئے باپ ٹر گئے یا ماں ٹر گئی اللہ پاک انہاں دی قبر کو جنت دا ٹکڑا بنائے جی ٹر گئی قبر اندر پھر چھلیاں ماں نہیں لبنی اوے چھلیاں ماں نہیں لبنی ماں دا رشتہ ایسا ہے جنہیں مردی رشتے جدا ہو جان بھول جاندے نے پر ماں داڑھی دے وال بھی چٹے ہو جان جدوں یاد آندی ہے نا بندے دا دل رون لگ پیندا ہے جے ٹر گئی اے قبر اندر اوے چھلیاں ماں نہیں لبنی اوے چھلیاں ماں نہیں لبنی ایو جئی میٹھی تے ٹھنڈی کدرے بھی چھاں نہیں لبنی اوے چھلیاں ماں نہیں لبنی اوے چھلیاں ماں نہیں لبنی رواوے گا ستاوے گا جے ماں دا دل دکھاوے گا رواوے گا ستاوے گا جے ماں دا دل دکھاوے گا غماں تو سر چھپاون لئی پھر کدرے تھاں نہیں لبنی غماں تو سر چھپاون لئی پھر کدرے تھاں نہیں لبنی اوے چھلیاں ماں نہیں لبنی ایو جئی میٹھی تے ٹھنڈی کدرے بھی چھاں نہیں لبنی اوے چھلیاں ماں نہیں لبنی جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی کل میرا بھانجا مینوں دس رہا سی میرا ایک دوست ہے تے بڑا ہی آوارہ کرتے آندا جدوں امی زندہ سی نا کدی بھی نوں کسے روٹی دا تانا نہیں سی ماریا ہن کہندا پرسوں چوتھ دی گل ہے افطاری دے وقت میں لڑ کے گھروں نکل آیا اگر میری ماں ہوندی میں جتنا مرضی گناہگار سا مینوں نے گھروں نکلن نہیں سی دینا ہے جی یہ گھر والیاں دی گل ہے تے باہر والے جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی تو رو رو کے پکارے گا تو رو رو کے پکارے گا پھر گوہاں نہیں لبنی اوے چھلیاں ماں نہیں لبنی جے ٹر گئی اے قبر اندر جے ٹر گئی اے قبر اندر
چھلیاں ماں نہیں لبنی، اوے چھلیاں ماں نہیں لبنی۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا، مشکل کشا، حاجت روا و سے اعظم، دستگیر علی کل شیء قدیر، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام، آقا دو جہاں، سرور کائنات، فخر موجودات، امام الانبیاء، امام کل، فخر الرسول، دانائے کل، مولا کل، میرے اور تمہارے پیر و مرشد جناب محمد الرسول اللہ، سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے انہاں محترم بھائیاں دا جنہاں دی وساطت نال اللہ کریم نے مینوں قرآن و حدیث سنان دا موقع عطا فرمائے۔ اللہ کو دعائے اللہ کریم جنہاں بھائیاں جدہ پروگرام رکھے، اس مسجد دے امام، خطیب اور آپ احباب، پردے چ بیٹھن والیاں میریاں ماواں بہناں، اللہ تمام دا آنا بہنا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ سانو سارے نو قبر دے عذاب تو محفوظ فرما لے۔ قرآن پاک دی جڑی آیت مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی، رضی اللہ عنہم ورضوا عنہ، رضی اللہ انسان واسطے اس نالوں بڑی نعمت کوئی نہیں۔ جنت دے اندر بھی جڑی آخری نعمت ملنی ہے نا، آخری جنت اوے وے کہ اللہ فرمان کے رضی اللہ، او جنتیو میں رب تواڈے تے راضی ہو گیا واں، اج تو بعد ناراض، او بولو جنتیو ناراض نہیں ہونا۔ اللہ نے جنت چ آخری نعمت دینی، اس تو بھی بڑی نعمت رضی اللہ عنہم ورضوا عنہ، اے رضی اللہ تو بھی بڑی نعمت ہے، ورضوا عنہ، اللہ تے راضی ہو جانا، کیونکہ بندہ چھیتی رب تے راضی ہوندا۔ 3 ٹائم شکار کھاوے، 3 ٹائم اچھا کھانا کھاوے، چنگا کپڑا پاوے، اللہ نے اولاد بھی دیتی ہے، مال بھی دیتی ہے، نوکر چاکر سب کچھ عطا کیتا ہے۔ کتے ماڑا جا دھکا لگتا ہے نا، ہاں جی بھائی کی حال ہے، بس اکثر تسی سنو گے خالی الحمدللہ کہنے والے چند بندے، 100 چوں 2 4 5 بندے، الا ماشاءاللہ میرے سمیت ساڑھے منہ چوں نکلتا ہے بس۔ بس دا مانا نہ شکری ہے، بس دا مانا بولو، بس دا مانا بس نہیں تے اپنے دل نو پوچھ رہے ہو بھی بس دا مانا کی ہے؟ کیوں جی کی حال ہے؟ بس الحمدللہ، اللہ دا شکر ہے جی، لنگ دی پئی ہے۔ اچھا لنگ دی پئی ہے، روٹی نہیں ملتی کھان نو، لتاں کام نہیں کردیاں، ہاتھ پیر نہیں چلتے، اکھاں تو نظر نہیں آندا، کنا تو سندا نہیں، زبان تو بولے تے لوکی تیری گل سمجھ دے نہیں، سارا کچھ ہی ہے جی، پھر بھی بس الحمدللہ۔ اما جی عائشہ رضی اللہ تعالی، سارے پڑھو رضی اللہ تعالی عنہا، فرماندیاں نے لوگو اللہ دے نبی پاک دے گھر دے اندر ایک دن چ کدی 2 واری روٹی نہیں سی پکی، ایک دن چ کدی 2 واری، یہ رمضان دی گل نہیں کر رہا، عام دنوں دی گل کر رہا، ایک دن چ کدی 2 واری کھانا نہیں سی کھادا۔ اما جی فرماندیاں نے جدن 2 واری کھانا کھادا ہے نا، نال ایک ٹائم کھجوراں کھادیاں۔ اسی اللہ دی رحمت نال کہ 200 300 400 سال پیچھے جڑے بادشاہ گزرے نے، انہاں بادشاہاں چوں کوئی بادشاہ اٹھا کے اج تاندلے دی سرزمین تے لے آئے،
انہیں کہنا اسی تے ایویں جھونگا ہی بادشاہی کی اصل بادشاہ تھے جنہوں نے اللہ کریم نے اے سی کی نعمت دیتی، سپرنگاں والے بیڈ دیتے نے، جتیاں ایسیاں نے، پاؤ چلو تھکاوٹ نہیں ہوتی، کپڑے ایسے نے جڑے بدن نو آرام دے، انہوں نے کہنا بھی اسی تے کدی کتے باربیکیو کریدا سی، انہاں دا جدوں دل کردا ہے جیب جو پیسے کڈے کجیا گوشت لے کے کھا لیا۔ کدی سوچے اللہ دی قسم بادشاہاں نالوں بھی کوئی اتلی زندگی اللہ پاک نے سانو دتی، تے پھر بھی اسی کہیے بس، تے پھر قیامت والے دن جتیاں ہی ساڈا مقدر بنن گی۔ اج رب نال یہ وعدہ کرو پہلے روزے دی حالت کہ جڑا پوچھے کی حال ہے اسی کہنے الحمدللہ، اچھی بولو کی کہنے، پھر اچھی بولو کی کہنے، انشاءاللہ تسی الحمدللہ کہنا شروع کر دیو، اللہ دی قسم حالات ویکھیو کیویں بدل دے۔ میرے سگے تایا جی 1.5 سال بلڈ کینسر دی مرض اندر مبتلا، اسی 2 دن بعد خون دی بوتل لگوانی سی، اتنی تکلیف اندر وہ بندہ تہجد گزار، اشراق گزار، بڑی مشکل نال گوڑیاں دی تکلیف چ مبتلا سا، بڑی مشکل نال ٹور کے جانا تے چوکڑی مار کے بہ کے نماز پڑھتے سے، اذان دینی، اللہ نال تعلق بڑا ہی مضبوط، ہر وقت میں رب دے گھر چ بیٹھا، میں جدوں انہاں نوں ملیا اللہ دا ذکر ہی کرتے سے۔ فائدہ آخری وقت قریب ہے، اتنی تکلیف ہے، اتنی تکلیف ہے، ون سمنا خون لگ لگ کے جسم تے الرجی ہو گئی، بڑی پریشانی ہے۔ کسی بھی بندے نے اللہ دی قسم جا کے پوچھے بھاویں کوئی چھوٹا تے بھاویں بڑا ہے، انہاں کو یہ آکھیا ہے الحمدللہ، کی آکھیا الحمدللہ، اللہ دی قسم، اللہ دا شکر صحیح معنی چ ادا شروع کر دئیے نا کتے تے اللہ پاک سارے حالات بدل کے رکھ دے۔ رضی اللہ، اللہ دا راضی تے 12 زوان او اللہ دی راضی، صحابہ مارا کھا دیاں تے مارا کھا کے بھی اللہ تے راضی، ہجرتاں کیتیاں تے گھر چھڈ کے بھی اللہ تے راضی، بچے ذبح کروا کے بھی اللہ تے راضی، باپ مروا کے بھی اللہ تے راضی، ماواں بہناں تو دور ہو کے بھی اللہ تے راضی، سینیاں تے تلواراں دیاں پھٹاں کھا کے اللہ تے راضی، سارے کا سارا مال اللہ دی راہ اندر قربان کر کے پھر بھی کدے تے راضی۔ یہی تے وجہ اللہ نے جڑی جنتیاں نو سانو جنت آخری نعمت دینی ہے نا، اللہ نے صحابہ نو دنیا تے پہلی نعمت عطا فرمائی ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ، حضرت محمد رسول اللہ۔ سارے جا کے بیٹھنا، انشاءاللہ چند منٹ کی گفتگو ہوئے گی، اللہ پاک سن صحابہ نال سچی محبت نصیب فرما دے۔ حضرت محمد رسول اللہ، اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں، نبی پاک دیاں بیویاں نو ماما مننے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، قرآن پاک اندر اللہ نے 750 تو زیادہ 800 دے قریب آیات نبی پاک دے بیلیاں دے بارے نازل فرمائیاں نے۔ میں برکت واسطے اللہ دے قرآن دیاں چند نا تلاوت کراں۔ اللہ فرماندے نے وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ
اللہ اللہ فرماتے ہیں لوگوں انہوں نے دلان دے اندر تقوی نظر آیا میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں رب کائنات نے پوری کائنات دے لوگاں دے دلانوں ویکھیا اللہ نے سب نالوں والا دل ویکھے ابو بکر دا ویکھیا نبی نے عمر دا ویکھیا نبی نے عثمان دا ویکھیا نبی نے علی دا ویکھیا نبی نے طلحہ دا ویکھیا نبی نے زبیر دا دل ویکھیا اللہ نے اعلیٰ دل ویکھیا نبی نے سعد دا دل ویکھیا نبی نے سعید دا دل ویکھیا نبی نے عبید اللہ دا دل ویکھیا نبی نے عبد الرحمن بن عوف دا دل ویکھیا میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں مسلمانوں اللہ نے سب نالوں والا دل ویکھیا نبی نے حسن دا دل ویکھیا نبی نے حسین دا دل ویکھیا اللہ نے عورتاں جو سب نالوں والا دل ویکھیا ماں خدیجہ دا دل ویکھیا ماں عائشہ دا دل ویکھیا ماں حفصہ دا دل ویکھیا ماں ماریہ دا دل ویکھیا ماں زینب دا دل ویکھیا ماں جویریہ دا دل ویکھیا ام سلمہ دا دل ویکھیا میرے نبی علیہ السلام دی ام حبیبہ دا دل ویکھیا میرے نبی دی بیٹی زینب دا دل ویکھیا نبی دی بیٹی رقیہ دا دل ویکھیا نبی دی بیٹی ام کلثوم دا دل ویکھیا نبی دی بیٹی فاطمہ دا دل ویکھیا او مسلمانوں اللہ دے نبی فرماندے نے اللہ نے سب نالوں والا دل پائے نے میرے نبی دے یاراں دے پائے نے میرے نبی دے بیلیاں دے میرے نبی دے وفاداراں دے دل پائے نے اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإلیک المصیر او مسلمانوں اس حصے پاک اندر بھی اللہ میرے نبی دے پاک یاراں دا ذکر بیان کر دے میرے نبی دے بیلیاں دا ذکر بیان کر دے اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ فرماتے نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه شداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذلک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ فرماتے ہیں لوگوں میں نبی دے غلاماں دا تذکرہ نبی دے پاک یاراں دا تذکرہ صرف قرآن اندر نہیں کیتا میں قرآن اندر بھی کیتا انجیل اندر بھی کیتا میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں اللہ نے قرآن اندر ذکر کیتا موسیٰ دے نازل ہوئی موسیٰ دے بیلیاں دا تھوڑا کیتا آمینہ بلال دے بیلیاں دا زیادہ کیتا اللہ نے انجیل اندر ذکر کیتا نبی عیسیٰ دے نازل ہوئی عیسیٰ دے حواریاں دا تھوڑا کیتا میرے نبی دے صحابہ دا بوٹا کیتا اللہ نے زبور اندر ذکر کیتا حضرت داؤد دے نازل ہوئی حضرت داؤد دے صحابہ دا ذکر تھوڑا کیتا اللہ نے میرے نبی دے یاراں دا ذکر بوٹا کیتا اور مسلمانوں میرے نبی دے بیلیاں دا ایمان ویکھیے رب کائنات نے سب تو پہلے میرے نبی دے یاراں نو آزمایا اللہ کو دعا کریا کرو اللہ آزمائش تو محفوظ رکھے آزمائش تو عافیت منگنا رب دی رحمت منگنا اللہ اسی آزمائش جو کہ کوئی نہیں تینوں تیری عزت دا واسطہ آزمائش تو محفوظ فرما تے اللہ جے کتے آ جائے تے کامیاب فرما دے کیوں جی آزمائشاں بھیجن والا کون ہے پر نیک بندے آتی آندیاں نے آزمائش نیک بندے آتے تے مصیبت آوے گناہگار تے آزمائش نہیں وہ عذاب ہوتا ہے ہن اسی کہیے بھی پاکستانیاں تے آزمائش آئی ہے پاکستانیاں تے آزمائش آئی ہے جنہاں لا الہ الا اللہ دے نام دے ملک آزاد کروا کے دنیا دے ہتھاں وچ دے دتے کوئی لا الہ الا اللہ نظر آندا جی کتے دور دور تک
ہے جی جس اسلامی جمہوریہ پاکستان اندر شریعام اللہ دی توہین اللہ دے رسول دی توہین اب ایک نہیں کہ پچھلے دنوں کچھ آوارہ بدکار عورتیں اسلام آباد کی سرزمین دے کہ یہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ ہے دور دور تک آندیاں نہیں اللہ بھی سن لے رسول بھی سن لے کو استغفر اللہ پھر ایک کرونا ازمائش ہے کہ عذاب ہے بولو یار کرونا کیسا ازمائش ہے ساڈے واسطے ازی ازمائشاں دیکھا نا استغفر اللہ استغفر پچھلیاں امتاں تسی دیکھو نا ایک ایک گناہ دی وجہ تو عذاب آ گیا ایک ایک گناہ دی وجہ تو ایک ایک گناہ دی وجہ کیڑا گناہ ہے جڑا امت محمدیہ چ نہیں پایا جاتا کیڑا ہے کوئی ایک گناہ جڑا پچھلیاں نام تول سے کمی اللہ دی نافرمانی نبی دی نافرمانی کیڑا گناہ سارے گناہ پر اللہ تیری رحمت ہے تیری رحمت تو بعد تیرے نبی محمد سارے پڑھو نبی پاک نال پیار ہے صلی اللہ نبی پاک نال پیار ہے سجا چوکے زیارت کراؤ ہم رشتے لے ماشاءاللہ ایک میں ہی نہیں ہوں پر قربان زمانہ ہے ایک میں ہی نہیں ہوں پر قربان زمانہ ہے وہ جو رب تو عالم کا محبوب یگانہ ہے کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے کوئی انشاءاللہ اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے زہرا کا وہ بابا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نام ہے وما ارسلناک الا رحمت للعالمین کہ اللہ پاک سانو معاف کری جاتا ہے نبی پاک دے پاک صحابہ اے دیکھیو ازمائشاں آ رہی ہیں جی ایک تو دوجی تو تیجی تو چوتھی تے جنیاں بھی ازمائشاں نے ایک دوجے تو بڑیاں نے پہلی ازمائش اللہ فرماندے نے محبوبہ میں تیرے یاراں نو ازمان لگا اللہ کیویں ازماؤ گے فرمایا مشرکاں کولو کافراں کولو مروا کے کٹوا کے ظلم و ستم کروا کے دیکھیے کیڑا مار کھان دے باوجود بھی تیرے نال رہندا ہے پوری تاریخ اسلام پڑھ لو اللہ دی قسم نبی دا ایک یار بھی مار دے ڈر تو پیچھے بھجیا اچھی بولو جنہ دا ایمان ہی بھجیا اللہ دی قسم نہیں بھجیا تے اسلام واسطے سب تو پہلے مار کھان والا نبی دا یار ابو بکر ہے اچھی بولو کون ہے نبی دا یار اے ابو بکر دی شخصیت اللہ نے دی بنائی ہے جتھے ویکھو گے ابو بکر پہلا نظر آئے گا جتھے بھی انہاں جنیاں زمائشاں آپ احباب نو میں نظر مروانی ہے نا ساریاں ابو بکر پہلے نظر آئے گا ایک باری پڑھو رضی اللہ تعالی اللہ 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 میں قربان جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے نے آ کے آندے نے سونیا رب کائنات دے نبی جی
مینوں اجازت دے دو میں حرم پاک دے سین اندر جاواں تے جا کے اللہ دی توحید نو بیان کراں میں مکے دے مشرکاں نو دساں اللہ ہی داتا اللہ ہی مشکل کشا اللہ ہی حاجت روا اللہ ہی غوث اعظم اللہ ہی دستگیر اللہ ہی ڈوبیاں تارن والا اللہ ہی دردیاں دے پروانا اللہ ہی نفع نقصان دا مالک اللہ دے نبی فرماندے نے او بیلی آجے ٹھہر جا اسی تعداد اندر تھوڑے ہاں طاقت اندر تھوڑے ہاں حضرت ابوبکر صدیق پھیرا گے آگے آگے نے سونے میرے ماں باپ قربان جاور اللہ دے نبی اجازت دے دے میرے نبی نے منع کر دیتا حضرت ابوبکر تیسری باری آئے نے اجازت مانگ رہے نے اجازت مانگ رہے نے اللہ کو اکبر اللہ کا دی اجازت مکے دیا مشرکاں دے سامنے کھلو کے انہاں دے رب نو جھوٹیاں کہنے لات جھوٹا منات جھوٹا عزا جھوٹا عبد جھوٹا اللہ دے نبی نے اجازت دے دیتیاں حضرت ابوبکر حرم پاک میں سین اندر آئے نے آگے لاندے نے لوگوں تہاڈا لات بھی جھوٹا ہے منات بھی جھوٹا ہے عزا بھی جھوٹا ہے عبد بھی جھوٹا ہے سچی ذات اللہ دی اللہ اکبر اللہ لا الہ الا اللہ مکے دیاں بے ایماناں نہ اگے ویکھیا نہ پیچھے ویکھیا حضرت ابوبکر نو مارنا شروع کر دیتا ایک بے ایمان اگے وقت ہے حضرت ابوبکر دے منہ تے چمڑے دی جُتی نال ضربہ لگاندے آپ دا چہرہ مبارک خون نال بھر جاندا حضرت ابوبکر صدیق دے قبیلے والے آ گئے قریب ابوبکر اپنی روح ابوبکر دی روح پرواز کر گئے قریب ابوبکر اللہ اکبر اس دنیا نو چھڑ کے چلے جان اتنا ظلم کیتے حضرت ابوبکر بے ہوش ہو جاندے نے قبیلے والے ابوبکر نو اٹھایا آندے نے مکے والے اے گل یاد رکھو جے ساڈے سردار ابوبکر نو کو جویا اسی لب لب کے ماراں گے معاف نہیں جے کرنا ابوبکر نو ابوبکر دے گھر دے اندر لے کے آندا گیا رضی اللہ تعالی عنہ حضرت ابوبکر بے ہوش نے قبیلے دا وڈیرا بولیا ہمیں ابوبکر دی اماں ابوبکر نو ہوش آندی ہے تے پوچھ لے انہیں قبیلے والیاں دے نال رہنے یا ساڈے یا نبی پاک دے نال رہنے ادھر ابوبکر نو ہوش آ گئی ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ماں کے دیے پترا لے پانی پی لے دودھ دا پیالہ پی لے پترا گھٹ کھا لے حضرت ابوبکر فرماندے نی اماں پانی دا گھٹ اندر نہیں جانا اماں دودھ دا گھٹ اندر نہیں جانا روٹی دا لقمہ اندر نہیں جانا پہلے مینوں دسو میرے سونے محمد اونچی پڑھو صلی اللہ علیہ وسلم دا کی حال قبیلے والے نے ابوبکر دے منہ چ نبی پاک دا نام سنیا بھائی کاٹ کر کے چلے گئے ماں کہندی ہے پترا کچھ کھا لے اللہ کچھ کھا لے میرے نبی علیہ السلام جمیل دے گھر نے جمیل میرے نبی کو اجازت لے کے ابوبکر دا پتہ لین واسطے آیا نے حضرت ابوبکر ہوش دے اندر بیٹھے نے پر ٹریا نہیں جاندا ابوبکر کو چلیا نہیں جاندا ہندنی اماں میں بھوکھیاں مر جاواں گا پر نبی پاک دے دیدار تو پہلے اپنے جسم دے اندر کچھ نہیں لے کے جاواں گا اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں حضرت ابوبکر دی ماں نے موڈیاں تے ہاتھ رکھوائے ابوبکر صدیق نو لے کے ٹر پئیاں میرے نبی علیہ السلام جس جگہ موجود نے میرے نبی نے ابوبکر نو آندا ویکھیا اللہ دے نبی نے اٹھ کے استقبال کیتا میرے نبی نے ابوبکر دا چہرہ مبارک چومیا اور مسلمانوں اللہ دی قسم لوکی بکواس کرتے نے صحابہ مال لین واسطے آئے سن صحابہ دنیا داری لین واسطے آئے سن کیڑا سی ابوبکر نالوں بڑا تاجر مکے دا کیڑا سی ابوبکر نالوں امیر آدمی مکے دا کیڑا سی ابوبکر نالوں سردار بڑا مکے دا میرے نبی پاک علیہ السلام حضرت ابوبکر نو سینے لا کے رو پیندے نے میرے نبی دیاں بیٹیاں مارا کھاندیاں کتے بلال نو تپدیاں ریتاں تے لٹایا گیا کتے نبی دی سمیہ دے جسم دے دو ٹکڑے کر دتے گئے کتے گالیاں سر نو ننگیاں آپس دے اندر بٹھا دیتا گیا کتے نبی دے خبیب نو سولی تے چڑھا کے انگلاں کٹیاں گئیاں ہاتھ پیر کٹے گئے ہائے خبیب دی لاش دا بلکہ خبیب زندہ دا مسئلہ کیتا گیا اور مسلمانوں پوچھن
فابشروا بالجنة فابشروا بالجنة التي كنتم توعدون. مارا کھادیاں نے نبی دے یار پیچھے ہٹے. بولو رب دے مننگو پیچھے ہٹے. اج سانو کو پولیس ہے اتوں پھڑ کے کہہ دینا مولوی کدھر چلے داڑھی ایڈی دی کو رکھی ہم جی اگلے دن ہی کٹوا دینی ہے جی. وہ پولیس والے دیکھ پاسے اسی لوکاں دی گلاں تو شلوار کٹیاں تو اونچی نہیں کرتے. حالانکہ نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن اللہ نے اس بندے نو رحمت دی نظر نال نہیں دیکھنا جندا کپڑا اودے گٹیاں تو تھلے ہوندا ہے. اللہ نے اودے نال پیار نال گل نہیں کرنی. اللہ نے اونوں پاک نہیں کرنا. اللہ نے جہنم دے اندر اودے گٹیاں نو چلانا ہے. او میں کیڑا تکبر نال تھلے کیتا ہے نا بھائی. سنت نبی پاک دی ایڈی بڑی سنت ہے. اللہ دی قسم اللہ کل قیامت نو پیار نال گل نہیں کرے گا. یہ اللہ دا غصہ. جتھے رب رحمان ہے نا اوتھے رب جبار بھی ہے قہار بھی ہے. یہ یاد رکھے. میرے نبی دیاں بیلیاں مارا کھادیاں پر پیچھے ہٹے. میں صرف نشانیاں لگا دیا. دوسری ازمائش اندے نالوں گڈی او کی ہے. اللہ نے قرآن نازل کیتا ہے محبوبہ ہجرت دا وقت آ گیا ہے. ہجرت دا یار صحابہ دا ایمان. میں اکثر کئی جگہ تے اپنے استاداں دا خواب بیان کیتا ہے. میرے استاد نے اللہ دے ولی بڑے نیک آدمی الحمدللہ. یعنی اتنا کو انہاں نوں نبی پاک نال پیار ہے کہ نبی پاک دا نام لیندے نے نا حدیث پڑھاندے تے رو پیندے. حدیث پڑھاندے جتھے نبی پاک دا نام آیا اوتھے اکھاں چوں تھرو بال آیا. اتنا پیار. آندے نے میں اکثر اوقات سوچیا کرنا نبی پاک دی محبت کہ یار اسی نبی پاک دے دور چ پیدا ہوندے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جوتی پہنایا کرتے. آپ دے پیر مبارک اپنے ہاتھاں نال صاف کیتا کرتے. اسی کسی اس دور چ ہوندے آپ دی خدمت کر. آندے نے کہ دن میں رات نو ستا اللہ دے نبی خواب اندر آ گئے. اور جنہاں نو نبی پاک علیہ السلام دی زیارت ہوئی ہے اس بات دے گواہ نے کہ نبی پاک جس بھی مومن دی خواب چاہے نے نال ابو بکر عمر ضرور ہوندے نے. ابو بکر عمر ضرور ہوندے. میرے ایک جانن والے بلکہ میری بڑی ہمشیرہ ہے ترجمہ پڑھاتی ہے فی سبیل اللہ. اللہ نال بڑا اچھا تعلق ہے. نبی پاک 2 باری ملے نے خواب چ تے دوویں باری حضرت ابو بکر تے حضرت عمر نال نے. جدوں بھی مومن نو زیارت ہوئے گی نبی پاک دے نال ابو بکر تے عمر دی بھی زیارت ہوئے گی. اور نبی پاک فرماندے نے جدی خواب چ میں آیا وہ میں ہی ہاں کیونکہ میری شکل میری صورت شیطان اختیار کر سکتا. اللہ قبولیت دا ٹائم ہے. تینوں تیریاں ساریاں صفتاں دا واسطہ. اللہ سانو نبی پاک دے چہرے دا دیدار خواب اندر نصیب فرما. اللہ سانو اکھاں عطا فرما تیرے محبوب دا دیدار کریں. یا رب ہمیں کرا دے دیدار مصطفیٰ کا. کہو آمین. جنہوں نے کرنے بلند باز نال کہو آمین. یا رب ہمیں کرا دے دیدار مصطفیٰ کا. تو ہی جانتا ہے دل ہے دیوانہ مصطفیٰ. یا رب ہمیں کرا دے. اللہ سانو نبی پاک دے صحابہ دا بھی دیدار نصیب فرما. سارے جو کسی نو کہہ دے گے تھوڑا جہا اپنا بھی اچھا وہ آدھے نبی پاک میری خواب چاہے پہاڑی علاقہ ہے. وہ پہاڑی علاقے دے رہن والے اسی ایک گڈی چ بیٹھے ہوئے ہاں ٹرک چ. میں گڈی چلا رہا ہاں تے اللہ دے نبی میرے نال نے ابو بکر عمر بھی نال. یہ خواب ہے انہاں دا. آدھے اچانک نا ٹرک دی بریک فیل ہو گئی. اللہ نے ایمان دسنا سی صحابہ دا تے اس دور دے مسلمان دے ایمان دا کنا فرق ہے. آندے نے بریک فیل ہو گئی. میں چل دی گڈی جو چھلانگ ماری بھی بھاجی کے کوئی پتھر پھڑا تے ٹرک دے ٹائر پیچھے رکھاں تاکہ ٹرک رک جائے. جی نبی پاک نو کچھ ہو گیا اللہ نے تو مینوں معاف نہیں کرنا.
آندے نے میں تھلے اتریا اپنے لو بڑے جذبے نال پتھر لبن واسطے گیا پتھر لب کے واپس آیا آندیاں ویکھیا تے ٹرک رکیا پیا آندے میں جدوں پیچھے جا کے ویکھیا تے نبی پاک دے پاک صحابہ نے پتھر لبن دے بھی ٹائم ضائع نہیں کیتا اپنے سر جڑے نے ٹرک دے ٹائراں تھلے دے چھڈے آندے نے میں اس ٹائم آنکھ کھول گئی میں اللہ کو توبہ کی تھی کہ یا اللہ میرے معاف فرما تو جنوں جس دور چ پیدا کرنا ہے تیریاں حکمتاں نے سانو کوئی کہے اللہ واسطے ہجرت کرنی ہے ایک گلی بدلنی ہے ایک گلی اپنے آپ نو سارے پوچھ لئیے میرے سمیت گلی نہیں بدلی جانی تے میں قربان جاواں نبی دے پاک یارا تھا اللہ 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 میں قربان جاواں اللہ دے نبی پاک علیہ السلام نو ہجرت دا حکم آئے ایتھے بھی پہلا ابو بکر ہے اچھی بولو پہلا کون ہے جنوں پیار ہے صرف وہ بولے پہلا کون ہے اوے نائب نبی دا سونا صدیق کچی گل نہیں کردا پکی تکی کے جڑے نہیں منندے او خبیث لوگ او صدیق لوگ رتبہ ابو بکر سونے دا کمالے رتبہ ابو بکر او سونے دا کمالے ستا گج بھی ویکھو او ستا گج بھی ویکھو سونے دے نالے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے نبی پاک نے ہجرت کا اعلان کیتا اللہ دے نبی سب تو پہلے ابو بکر دے گھر آئے نے ابو بکر میں تیرے نال گل کرنی ہے اللہ دے نبی جی کر لو فرمایا کلیاں باتیں کرنی ہے فرمایا سونیا ابو بکر بھی غلام ہے ابو بکر دے گھر والے بھی تواڈے غلام نے اللہ دے نبی فرماتے نے ابو بکر کلیاں کرنی ہے فرمایا کرو فرمایا اللہ نے ہجرت دا حکم دیتا ہے اللہ دے نبی جی اللہ نے ہجرت دا حکم دیتا ہے تے کرنی چاہیے فرمایا ابو بکر نال تینوں بھی جان دا حکم دیتا ہے ابو بکر روڑ لگ پے اللہ دے نبی اللہ نے میرا نال ہے فرمایا ہاں تیرا نال ہے اللہ نے تینوں صدیق بنا ہے اللہ نے تیرا نال ہے حضرت ابو بکر صدیق نے اے نہیں ویکھیا میریاں جوان بچیاں نے میرا کاروبار پھیلیا پیا ہے میرا ڈیرا چل دے میریاں فصلاں پکیاں پیاں نے میریاں رشتہ داریاں نے نا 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 میرے نبی دا حکم آیا سمعنا وعطانا اللہ دی قسمیں سنیا دی عمل کر لیا حضرت ابو بکر صدیق میرے نبی دے نال حضرت علی نو میرے نبی نے اپنا بستر دیتے مکے والے دیاں مالداں واپس کر کے آنیاں نے اللہ دے نبی علیہ السلام جا رہے نے ابو بکر کدی اگے جاندے نے کدی پیچھے آندے نے کدی سجے جاندے نے کدی کھبے آندے نے فرمایا ابو بکر کی پیا کرنے آندے نے سونیا میرا دل پیا کہندے میں چاروں طرف تہاڈی حفاظت کراں کتے دشمن کو حملہ نہ کر دے کتے پیچھے حملہ نہ کر دے کتے سجیوں کھبیوں حملہ نہ کر دے میرے نبی غار ثور اندر پہنچ گئے نے غار ثور اور ابو بکر دیاں فضیلتاں انفرادی فضیلتاں چوں ایک فضیلت یہ ہے کہ ابو بکر دیاں 5 پشتاں صحابی نے کچھ بولو کنیاں 5 باپ بھی صحابی ہے آپ بھی صحابی ہے پتر بھی صحابی ہے اگو پوتا بھی صحابی ابو بکر دی انفرادی فضیلت جن کی بھی فضیلت ہے کہ اللہ نے 1,44,000 صحابہ چوں کسی دی صحابیت کا ذکر انج نہیں کیتا جویں ابو بکر دی صحابیت کا کیتا ہے کیویں اللہ دے نبی غار ثور چ بیٹھے مکے دے مشرک گھوڑیاں سمیت غار ثور تے چڑھ گئے جنہاں غار ثور ویکھی انہاں نوں پتہ ہے ہن تے کچھ گھوڑیاں بنا چھڑیاں نے پاکستانیاں نے سیدھا پدرا کر دیتا ہے کام بندہ چڑھ جاتا ہے اس دور 1400 سال پہلے جدو پوڑیاں کوئی نہیں اللہ دے نبی علیہ السلام رستے چ تھک جاندے میں کہنا تھکے نہیں اللہ نے تھکایا ہے ابو بکر دی فضیلت بڑھان واسطے ابو بکر دی شان اور مقام بڑھان واسطے ابو بکر نے کندھیاں تے اٹھایا غار ثور اندر پہنچے غار دی صفائی لمبا واقعہ مکے دے مشرک آ گئے اللہ دے نبی علیہ السلام ابو بکر پریشان سنیا یہ تے ہن سر تے چڑھ آئے نے انہاں مارا جا دھیان نہیں ہو کے ماریا نا
تے آپ پھڑے جانے ہیں جی. میرے نبی فرماندے نے گھبرا نہ, تینوں نہیں پتا میں مختاری بولنا, میں مشکل کشاواں حاجت رواں. اے جا کے نبی پاک او بولو یار. فرمایا گھبرا نہ, ایک تو ہے ایک میں ہاں تے تیجا ساڈے نال. اللہ نے بولو باقی چپ رہو. تیجا ساڈے نال جنہاں نو اپنے رب تے یقین ہے اونچی بات نال بولو تیجا ساڈے نال. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. ہجرت ہوئی نبی پاک نے 11 ہجرت کی تھی. اللہ دی قسم کسی نے دل چ نہیں سوچیا وہ جن کو لینے نہیں لے لواں ہے جی. اے فصل پک گئی ہے, کھجوراں پکیاں پیاں نے لا لواں پھر نہ. سمعنا و اطعنا, سنیا تے عمل کیتی. اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے بارے آندا ہے, میرے نبی نے فرمایا حضرت لوط علیہ السلام تو بعد اللہ دی زمین تے پہلا جوڑا ہے جنہاں اللہ واسطے ہجرت کی تھی. کنے واسطے ہجرت کی تھی؟ اور نبی پاک نے فرمایا عثمان باقیاں نو اکاری ہجرت دا ثواب ہے, تینوں اللہ دوہری ہجرت دا ثواب عطا فرمائے گا. کیوں؟ پہلے حبشے کی طرف ہجرت کی تھی, حبشے تو پھر مدینہ پاک کی طرف ہجرت کی تھی. اللہ اکبر. اللہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی, سارے بڑو رضی اللہ تعالی, سارے ہجرت کی تھی. اللہ اکبر. ایک مہاجر کا ذکر کرنا ضروری سمجھنا جنہوں عرب دا شہزادہ کیا جاتا ہے. عرب دا شہزادہ جنہیں کپڑے ایک باری پا لیتا ہے نا, اج دے دور چ بھی یہ گل کرنی عجیب جی لگتی. اتنے فاسٹ دور اندر بھی جڑے کپڑے ایک باری پا لیندے دوبارہ جسم نہ لگن نہیں دیتا. جڑی خوشبو استعمال کرتے پورے عرب اندر وہ خوشبو استعمال کوئی نہیں کرتا. جدھروں لنگ جاندا ہے پتہ چلتا ہے فلاں بن فلاں جا رہے ہیں. تے جدوں ہجرت کیتی ہے نا, چاچے نے جسم تو کپڑے لوا لے ننگیاں کر دیتا. ادھی رات دا ٹائم حضرت مصعب روندے روندے اپنی ماں دے گھر دے باہر آئے, دروازہ کھڑکایا, نی اماں میں تیرا لاڈلا آیا وا. ماں نے جلدی نال بوا کھولیا. اللہ اکبر. اللہ صدر چھپائے حضرت رسول اللہ دے یار نے ماں دیے پترا تیرا حال کنے کیتے, اما میں کلمہ پڑھ لے. ماں نے بھی بوا بند کر دیتا. آندے نی اماں تیرے کو سونا چاندی منگن نہیں آیا, مال لہن واسطے نہیں آیا, اتنا کپڑے دا ٹوٹا ٹکڑا دے دے جدے نال میں اپنے جسم نو ڈھک لواں. ماں نے کپڑا باہر سٹ دیتا. حضرت رسول اللہ دے یار نے تھوڑے جے کپڑے نال اپنے صدر نو ڈھک لیا, باقی اپنے جسم پاک تے لے لیا. توڑ توڑ کے پیدل چل چل کے مکے تو مدینہ پہنچ گئے نے. میرے نبی مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے نے. او مسلمانوں, میرے نبی نے جدوں مکے دا شہزادہ ہوندا ویکھیا, اللہ دے نبی اٹھے نے, او صحابی نو سینے لا کے رون لگ پے. اللہ دی قسم ہے میرے نبی دیاں بیلیاں نے اپنے گھر بار قربان کیتے, اپنے والدین قربان کیتے, اپنے باغات قربان کیتے, اپنے شہراں نو قربان کیتا صرف اللہ دی رضا واسطے. اگلی ازمائش تے غور کرو, مدینے پہنچ گئے نے, مدینے پہنچ گئے نے سارے. تے ازمائش ہور بڑی آن لگی. ایک ہی ازمائش ہے, سونیا چندے دا اعلان کر دیو. کا دا اعلان؟ اچھی بولو.
وہ کٹھا نہیں کرنا اچھی بولو کھاتا جا سمجھے نا کسے یار نے نہیں آکھیا محبوبہ پہلے مار پوائی جی پھر گھروں کٹوایا جی وہ جڑے تھوڑے بہتے ہے نے وہ بھی اسلام واسطے اللہ دی قسمیں بات چڑھ کے خرچ کیتا ہے خرچ کرن دی اندر بھی پہلا نمبر کیتا ہے اوے بولو اے ابو بکر تھا حضرت عمر فرماندے نے میں خیال ہے ابو بکر اج میں تیرے نال اگے ودا ہی ودا تو ہر باری نیکی تے لنگ جاندے اج میں تیرے نال اگے لنگ جاواں ایتھے ویکھیو پیمانہ بدل جائے گا پیمانہ بدل جائے گا ابو بکر صدیق دی عزت دا معاملہ آئے گا پیمانہ بدل جائے گا تول بدل جائے گا اللہ کے نبی فرماندے نے ہاں بھائی کی لے کے آئے ہو حضرت عمر فرماندے نے اللہ دے نبی جی کردہ سامان لے آیا نبی پاک نے گنیا نہیں فرمایا ابو بکر تو کی لے کے آئے آنے نے سونیا کردہ سارا سامان لے آیا ابو بکر کچھ نہ کچھ تے چھڑ کے آئے جی چھڑ کے آیا کی اللہ دے اندے محمد صلی اللہ سارے پڑھ دو صلی اللہ کیا پیش کروں تجھی کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی مال تو بعد ان جان دی باری کا دی باری ہے جان دینی ہے جان اللہ دے نبی اپنے بیلیاں نو آندے نے اے بدر دا مارکا رمضان اندر ہویا ہے نا بدر دا مارکا اللہ دے نبی آندے نے بیلیو بیلیاں ہمیشہ چھوٹیاں سن ہن جان دینی پینی ہے نبی پاک دے صحابی بولے آندے نے سونیا اسی موسیٰ نبی دے یار نہیں جنہ موسیٰ نو آکھیا سی تو لڑ لے تیرا رب لڑ لے جدو مال غنیمت کٹھائے گا اسی بھی آ جاؤں گے سونیا جتھے تیرا پسینہ دکھے گا اوتھے ساڈا پھر بدر کے میدان چینج ہوئے تجھے پاس 1000 دا لشکر ادھر 313 ادھر سارے کول تلواراں سارے کول نیزے سارے نے زرہ پہنیاں ہوئیاں نے سارے گھوڑیاں تے بیٹھے ہوئے نے ادھر کسی کو تلوار ہے تے وہ ٹوٹی ہے کسی کو تیر ہے تے چلان واسطے کمان کوئی نہیں پیروں ننگے جسم دے کپڑے کوئی نہیں روزہ رکھے ہے روزہ تے میدان بدر اندر آ ہتھاں چ سوٹیاں پھڑیاں نہیں تے جنگ لڑن آ گئے اللہ دے نبی رو رہے نے حضرت ابو بکر نے پیچھوں جفا ماریا میرے نبی جی بس کر جاؤ اللہ دے نبی بس کر جاؤ جنہ تسی اپنے رب نو رو رو کے مدد طلب کیتی ہے اللہ تہاڈی مدد ضرور کرے گا ادھر میرے نبی دے ہاتھ تھلے آئے نے ادھر اللہ دی مدد آ گئی 1000 فرشتہ صحابیاں دے نے اسی اج تلوار بعد اندر چکی دی سی سر پہ لے لتھیا ہوندا سی نبی پاک دا کہ یار حضرت عمیر بن حمام رضی اللہ تعالی آنے اللہ دے نبی دی بندہ جنگ دے دوران لڑدا ہوے اللہ تو دو خوش ہوندا ہے فرمایا بے لیا جدوں مجاہد بغیر سرا تو لڑدا ہے بغیر حفاظ دی سامان تو لڑدا ہے اللہ اپنے عرش تے بیٹھ کے خوش ہو جاندا ہے حضرت عمیر نے اپنے جسم کو زرا اتار کے پھینک دی ہے تلوار سیدھی کی دی ہے کافراں دے مجمع دے اندر بڑھ گئے نے لڑدیاں شہید ہو گئے نبی پاک دا کیا کھجوراں پہ کھاندے میدان بدر چ اللہ دے نبی فرماتے نے اگے ود کے لڑو میں جنت دیاں بشارتاں دے رہا وا اس صحابی نے کھجوراں سٹیاں آندا ہن جنت جا کے کھاواں تلوار سیدھی کیتی کافراں دے مجمع چ وڑ گیا لڑدا لڑدا شہید ہو گیا آمینہ دے لال دیاں 11 بدر دے میدان اندر قربانیاں دتیاں سمعنا و اطعنا ایمان نبی دیاں 11 دا شراب مکے چ پیتی جاندی ہے کنی اپا روٹی تو بعد لسی پی بھی دی ہے ہاں جی روٹی نال پانی پی بھی دے عرب اندر روٹی نال شراب پیتی جاندی اتنی شراب لیکن اللہ دی قسم جدو شراب دی حرمت آئی ہے نا
حضرت انس نبی پاک دے غلام فرماندے نے اسی ایک بیٹھک چ بیٹھے ہوئے ہیں نبی پاک دے یار دے ڈیرے تے شراب دی محفل چل رہی ہے اجے شراب حرام نہیں ہوئی حضرت بلال اعلان کرتے نے صحابی رسول حضرت انس باہر جا کے بیٹھے نے بلال اعلان کھادا کر رہے ہیں شراب حرام ہو گئی ہے حضرت انس فرماندے نے اللہ دی قسم نبی پاک دے صحابہ نے جنہ دے ہتھاں چ گلاس نے ہتھوں روڑ دیتی جنہ دے منہ چ گھٹ چلا گئے کلی کر دیتی جنہ دے اندر چلی گئی الٹیاں کر دیتیاں مدینے چ شراب دا سیلاب آ گیا ایک صحابی نے نا میری ماما پیڑا ملتی آئیاں نے صحابیات نبی پاک دیاں صحابیات پردے دیاں ایتاں پردے دیاں ایتاں تے کدوں آئیاں عشاء تو بعد کس دور چاہیاں جدو کپڑیاں دیاں مارکیٹاں نہیں سنو دیاں جدو گھراں کے ٹرنک نہیں سنو دے کپڑیاں نال بھرے صرفاں نہیں سن بھریاں ہوندیاں اوہی 2-4 سوٹ نبی پاک دا یار اعلان کر دے نی بیبیو اللہ نے پردہ فرض کر دیتا ہے مومنہ عورتاں تے یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن پردے دیا تا صحابی کہندے پیدا کرنے والے رب دی قسم ہے فجر دی نماز دیں کوئی صحابیہ ایسی نہیں سی جیڑی بغیر پردے تو فجر دی نماز پڑھنا ہی ہوئے ہے جی گھراں دے بستریاں دیاں چادراں پھاڑ پھاڑ کے چادراں سی لیاں گھراں دے پردے اتار اتار کے چادراں سی لیاں اے جی ایمان صحابہ اور صحابیات دا اللہ تعالی تیری عزت دا واسطہ سنو نبی دیاں یاراں نال سچی اور پکی محبت نصیب فرما اللہ ساڈیاں ماواں بہناں نو صحابیات دی سیرت عطا فرما اللہ سانو ساریاں نو ابو بکر عمر عثمان و علی دی سیرت عطا فرما دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ جی معاف کر دیو جو بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا وآتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل الموت في بلد رسولك اللهم اشفي أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم إنا نجعلك في
من شرورهم اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم اجرنا من النار اللهم اعتق رقابنا من النار اللهم اشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللہ جتنے بھی مسلمان مرد عورتیں بچے بزرگ بیمار نے اللہ میرے سمیت سب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ میرے ابو جی بیمار نے صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ جنہ دے والدین زندہ نے خدمت کر کے جنت لین دی توفیق عطا فرما جنہ دے والدین قبراں چ ٹر گئے اللہ انہاں دیاں اولاداں نو انہاں دا صدقہ جاریہ بنن دی توفیق عطا فرما اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما اللہ جڑے تیرے گھر نو آباد کردے نے اللہ انہاں دے گھراں نو آباد فرما اللہ تیرے بندے تیریاں بندیاں روزے دی حالت اندر تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے اللہ میں نہیں جاندا اللہ انہاں نو کی چاہیے تو دناں دی رات جاننے اللہ تمام دیاں تمام نیک حاجات پوریاں فرما اللہ ملک پاکستان دی حفاظت فرما اللہ کرونا دی وبا تو اللہ تمام مسلمانوں نو نجات عطا فرما یا اللہ اس ملک دے اندر اسلامی قانون دا نفاذ فرما اللہ دنیا آخرت دیاں سختیاں تو محفوظ فرما اللہ مرن لگیاں لا الہ الا اللہ نصیب فرمائی قبر دے عذاب تو محفوظ فرمائی حشر دیاں سختیاں تو محفوظ فرمائی پل صراط دا معاملہ آسان فرمائی اللہ بغیر حساب تو جنت الفردوس دا داخلہ نصیب فرمائی اللہم صلی وسلم علی نبینا محمد ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين آمين